بمثل ذبني وكذب مثالي جگتے بنائے زارا دلا جگتے بنائے زارا دلا لے کون بطول دے بچڑے سا نہ پی ونجے اس مدد جڑے شیر پچا ونجے کون زہرا دی جوڑی تار پہ کرے نا دوویں ولی ہیں دوویں امام شاباش بھائی شاباش بڑا پینڈا کیتا ہی دوویں ولی دوویں امام انہاں دی گل ہی رب دا کلام یوسف توں ود کے جناب یوسف بہت سونے انج گل ہے نا یوسف تو ود کے واو سنو جمالے کم سب خدا دے انا سنبھال بڑی مہربانی شومیے قسمت جاں یہاں دا نا مکی ہوئی مجلس تے آں شکر ہے جے میں پہنچ پیاں نا اے تہاڈی محبت ہے جو سارے بیٹھے رہندے ہو اس تو بڑا شیر نبی عرشہ تے گئے اگو پردہ لگویا چاچا گلاں وی ہوئیں بڑیاں راز و نیاز دیاں لیکن جس گل واسطے اللہ نے بلایا ہے او وجہ کیا آئی معراج تے پردہ لگویا میرے ال ویکھ زندگی دا راز وی پردہ لگویا ہے ادو رسول ہیں گلاں کیڑیاں ہوئیں رزلٹ پہ دینا اے گال سن لے سارا زمانہ معراج دا جگتے بہانا عرشاں تے حیدر دا خود ذوالجلالے عرشاں تے حیدر دا خود ذوالجلالے پڑھیا نکائے زارا دے نال ہن ہاتھ چل وے